کو بس رسول اللہ کا شان جہاں بیٹک پہ نازان ہو اے چند دنہ دی حکومت اقتدار دے نشے جننے ہونا لے ہو توڑے خاکے بڑے توڑو لے آنا لے دے خاکے بڑے توڑے کارٹون کتاب تے چھپے تو سا کتابہ بھی غیب کرا دیتی توڑے تو بیستی برداشت نہیں ہوئی آج رسول عربی دی عزت تے حملہ آیا فرانس دی عمارت تے حضور دی توہین ہو رہی سی تے FATF تے اجلاس ہے پاکستان دے حکمران گردنہ جھکا کے بیٹھے ہوئے سن کوئی آئے پچھڑا لا ایتے ایک جان ایتے ایک حکومت ایوے دیا لکھویوں غلام تے کہتے نے ساریاں دور تو قربان کیونکہ قبر دے اندر حکومت نے تے روپیے نے پیسے تے رشتہ دار نے کم نہیں آنا قبر دے اندر کم آنا تے نبیاں دے سردار نے کم آنا سرطن سے جدا سرطن سے سرطن سے جدا سرطن سے فقتلوہو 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 اترسو کم خواب کی پوشاک پہ نازان ہو جائے گا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک اے یاد رکھ لینا نبی رحمت دین دے خلاف سازشاں کرنا لے عاشقان رسول دیا مخبریاں کرنا لے خود تباہ و برباد ہو جان گیا انہ دیا نسلہ دے نام بیٹھ جاون گئے لیکن مصطفیٰ دے نارے لاونا لے آدھا نام صبح قیامت تک زندہ رہ جائے لبیک بیک یا رسول اللہ لبیک دونوں ہاتھ اٹھا کے یار لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک او حکمران جو آسیہ ملونہ دی رہائی دے کریڈٹ لینا لے جو انہوں رہا کر کے عاشقان مصطفیٰ نو جیلہ دی نظر کر کے کفر تو شابش لینا لے آج زبانہ نو تالے کیوں لگے آج زبان کیوں بند ہو گئی ہے آج تو آنے اندر بولن دی سکت کیوں نہیں رہی کہ گل کرو کرونا تے اربا مسلمانہ دا دل توڑنا لے گناہ دی دل سکنی کرنا لے اپنے آپ روکے ہوئے انسان کہہ دینے اور میں کہنا چاہنا عمران نیازی قیامت تک تیرا بیان تیرے متھے تے کالک بڑھ کے روے گا گستاخ رسول نو رہا کرنا آسیہ ملونہ نو رہا کر کے لبیک آلیاں نو جیلہ میں سٹنا اے لعنت تو قیامت تک تیرے گلے وچ رہنا ہے اے ختم نہیں ہو سکتا یاد کر تینوں تے پڑھیا نہیں ہونا میں تینوں سنان دا جان 1857 تو لے کے 1858 تک مراد آباد دے
اندر انگریز دے خلاف لڑن والا سید کفایت علی کافی جی دی مخبری کی تھی فخر الدین کلال نے آج اتنا عرصہ بیت گیا فخر الدین کلال دی نسل بھی کوئی نہیں جاندا فخر الدین کلال دا نام تاریخ دے اندر ایک مخبر تے جاسوس تے لانتی دی حیثیت نال لکھیا جاندا ہے اونوں شابش دیون والا کوئی نہیں ہے لیکن جدوں تک پاکستان تے ہندوستان دے اندر انگریز دے خلاف جدو جہد دی آواز بلند کیتی جائے گی ادو تک سید کفایت علی کافی دا نام ضرور لیا جائے گا ساری رات سید سینے تے استریاں لا کے تلیوں تے استریاں لا کے باز چلا کے نمک تے مرچاں دے بک بھر کے زخمہ تے لا کے پھر کہندے نے ساڑے نال رل جا تے سید فرماندے نے تو انہوں پتہ نہیں میں حسین دا پتر ہاں تے حسین دی نسل کدی وکدی نہیں ہو تو انہوں نہیں پتا میں حسین دا پتر ہاں لال وزور جلگ سکتا ہے میں کل بھی حضور دے دین دا سپاہی ہے میں آج بھی حضور دے دین دا سپاہی ہے یہ سویلے انہاں سنیا کہتے ہیں انہوں چھڑ دیا دے حال تے سویرے انہوں سولی چڑھا دیا گیا پس استریاں لے کے چلے گئے ادھر سپاہی نکلے نے ادھر سید دی اکھ وچوں آنسو نکلیا ادھروں مدینے دے والی مدینے دے والی آئے جیڑا استریاں نال سید نہیں سی رویا جیڑا نمک تے مرچاں نال سید نہیں سی رویا حضور دے چہرے اقدس تے نظر پہ اکھاں وچوں آنسو نکل آئے میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے کافی روئے کیوں کیا موت تو ڈرے ہو اے سوال بھی تواڈے میرے دل مضبوط کرن واسطے کیتا تے سید کفایت علی کافی عرض کرتے ہیں حضور تسی جان دے ہو موت تو نہیں ڈر رہا اس تو نہیں رویا رویا اس واسطے جے خبراں دیاں ملاقاتاں اتھے ہون گیا پھر اتنا عرصہ باہر کیوں رہا وہ کدوں دا خود ہی حاضر ہو جانا پھر دنیا نے دیکھیا اگلے دن سید پھانسی دے پھندے دی جانب ہزاراں تماشائیاں دے سامنے انگریزی فوجاں دیا جناب اعلیٰ حصار دے اندر ننگے پیر تلیاں زخمی او دے باوجود پہلوانا دی طرح ٹہلنا آیا اپنے نانے دی نات پڑھدا آیا کہندہ کی جا رہا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت